سائے میں تمہارے سائے میں تمہارے ہیں قسمت یہ ہماری ہے مل کے کہہ لو سائے میں تمہارے قسمت یہ ہماری ہے قربان دل و جان سے کیا شان تمہاری ہے قربان دل و جان سے کیا شان ہے اور کیا پیش کرو کیا چیزیں ہماری ہے کیا چیزیں ہماری ہے دل بھی تمہارا ہے یہ تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے آقا یہ دل بھی تمہارا دل و جان سے کیا شان تمہاری ہے اور میں چھوڑے کہ اس در کو جائیں تو
دل و جان سے کیا شان تمہاری ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعام دار مدنی تاجدار محبوب پروردگار احمد مجتبیٰ حامد بے کساں شافع رود جدا حضور سرور سروراں فخر مرسلاں واسطہ تقویم کون و مقام حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام نذرانہ عقیدت پیش کرنے کے بعد گرامی قدر واجب الاحترام عزیز دوستو پیارے بزرگوں نوجوان ساتھیوں بھائیوں بچوں پردہ اندر بیٹھ کے گھران اندر بیٹھ کے سننے والی میری پیاری ماؤں بہنوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج الحمدللہ 18واں روزہ تیسرا جمعۃ المبارک بندہ ناچیز آپ احباب دی خدمت اندر حاضر ہے۔ اللہ رب العالمین دا شکر ہے کہ پروردگار عالمین نے اے سعادتاں اے برکتاں اے رحمتاں اللہ رب العالمین نے دوبارہ اپنے خالی دامن اندر سمیٹنے دی اللہ نے سب نو توفیق عطا فرمائی اور اللہ نے سب نو اے موقع عطا فرمایا۔ تو سامعین محترم اج دے اس خطبہ جمعۃ المبارک کے اندر اشتہارات دے ذریعے عنوانات دا آپ کو پتہ ہے۔ میں یوم الفرقان دے اعتبار دے نال جس نو جنگ بدر آکھیا جاندا ہے میں جنگ بدر دے حوالہ دے نال چند ایک معروضات آپ احباب دی خدمت اندر عرض کرنا چاہنا۔ دعا ہے کہ اللہ رب العالمین قرآن و حدیث کی روشنی کے اندر اللہ رب العالمین بیان کرنے دی توفیق عطا فرمائے اور اللہ رب العالمین میری زبان تے کلمہ حق جاری فرما کے میرے سمیت آپ سب احباب نو عمل کر کے اپنی دین و دنیا بہتر بنانے دی توفیق عطا فرمائے۔ تو سامعین محترم دوران خطبہ جو میں آیا مقدسہ دا کچھ حصہ تلاوت کیتا ہے سورہ بقرہ دوسرا سپارہ آخری رکوع اللہ رب العالمین نے فرمایا کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ۔ پروردگار عالمین نے فرمایا اے کائنات والیو بارہا مرتبہ بارہا بار ایسا ہو چکیا ہے کہ تھوڑیاں جماعتاں جیڑیاں نے اللہ دے حکم دے نال وڈیاں جماعتاں دے اوتے غالب آ جاندیاں۔ تھوڑیاں جماعتاں وڈیاں جماعتاں اوتے غالب آ جاندیاں نے اللہ دے فضل دے نال اللہ دے کرم دے نال باذن اللہ اللہ دے اذن دے نال۔ تو سامعین محترم اج تھوڑی جماعت دا ذکر کرنا ہے جڑی تھوڑی جماعت وڈی جماعت اوتے غالب آ گئی۔ تو سامعین محترم ہجرت دا دوسرا سال ہے توجہ رکھیا جے دوسرا سال ہجرت دا میرے آقا امام الانبیاء مکہ تو ہجرت فرما کے مدینہ دے اندر چلے گئے۔ دوسرا سال ہے صحابہ اکرام وقتاً فوقتاً امام الانبیاء دی خدمت دے اندر عرض کردے نے یا رسول اللہ اسی اپنیاں انہاں تکلیفاں دا بدلہ لینا چاہنے ہاں اجازت دو بدلہ نہ لے لویے۔ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابہ اجے وہ ٹائم نہیں آیا کیونکہ وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی۔ اپنی مرضی دے نال تے میں لب کھولدا ہی نہیں جدوں او دا حکم ہو جاندا ہے اودوں لب کشائی فرما دینا۔ کیا سونیا اجے وہ ٹائم نہیں آیا۔ صحابہ کہتے ہیں سونے جے ٹائم نہیں آیا میرے آقا امام الانبیاء کہتے ہیں جے ٹائم نہیں آیا جو ٹائم آئے گا میں دساں گا۔ تو دو ہجرت دا دوسرا سال امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ دی بارگاہ دے وچوں اذن مل گیا اللہ دی بارگاہ دے وچوں حکم مل گیا اذن للذین یقاتلون بانہم ظلموا وان اللہ علی نصرہم لقدیر۔ میرے رب العالمین نے فرمایا سورہ حج 17واں سپارہ پروردگار عالمین نے فرمایا سونیا چلو انہاں دے نال جنگ کرو انہاں نو جا کے قتل کرو جڑے تانوں مار دے سن جڑے تانوں قتل کر دے سن جڑے تکلیفاں دیندے سن۔ سونیا اج ٹائم آ گیا ہے اج باہر نکلو تے اج جا کے انہاں نو نیست و نابود کر دیو اج انہاں نو شکست دو چار کر کے آ جاؤ۔ امام الانبیاء علیہ السلام نے اعلان فرمایا اے مدینے دے رہنے والو اے انصار اے مہاجرین آؤ اللہ دا حکم مل گیا ہے اللہ دا اذن مل گیا ہے اسا ہن مدینہ چھوڑ کے بدر دے مقام تے اسا کفار مکہ دے نال اسا مشرکین مکہ دے نال جنگ واسطے جانا ہے چلو ٹرو چلیے۔ تو سامعین محترم صحابہ اکرام اکٹھے ہو گئے انصار بھی اکٹھے ہو گئے مہاجرین بھی اکٹھے ہو گئے۔ عرض کیتی یا رسول اللہ سارے غلام حاضر ہو گئے کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو اپنے پیچھے بیٹھیا نا
تو صرف 313 بندے نظر آئے 313 بندے نظر آئے تو میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ انہاں دی تعداد زیادہ ہے ساری تعداد تھوڑی ہے تو دسو تہاڈا کی خیال ہے سارے صحابہ کرام دی طرفوں جڑا سب تو پہلے بندہ بولدا ہے جڑا تمام انصار اور تمام مہاجرین دی طرفوں نمائندگی کردا ہے او دا نام حضرت عمر فاروق ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی کو قوم موسیٰ تے نہیں نا جنہاں نے منو سلوہ تے کھادا جدو لڑائی دی واری آئی کہ انہاں نے آکھیا جا کے موسیٰ خود لڑے موسیٰ دا رب لڑے اسی کو جانا دین والے تھوڑے ہیں اسی نے چوریاں کھان والے ہیں انہاں نے میدان دے اندر جان تو انکار کر دیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے شک ساری تعداد تھوڑی ہے لیکن سارے اندر جذبہ محبت بہت زیادہ ہے سونیا آج اسی تواڈے قدماں تو قربان ہونے واسطے بھی تیار ہاں اج اسلام دی ناموس دی خاطر ناموس رسالت دی خاطر سونیا جان دین واسطے بھی تیار ہاں کافراں دی جان لین واسطے بھی تیار ہاں تو کملی والے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا چلو پھر بدر دے میدان میں چلیے ادھر جناب مسلمانہ دی تعداد 313 چند جناب گھوڑے نے تھوڑے جا انہوں دے کول اونٹنیاں نے چند تلواراں نے چند جناب انہوں دے کول نیزے نے سمجھ لو کہ انہوں دے کول ایک چوتھا حصہ بھی مسلمانہ دے کول ساز و سامان نہیں سامعین محترم کسی دے سر تے کپڑا کوئی نہیں کسی دے جسم تے کپڑا کوئی نہیں میرے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم اگے کے ڈر گئے تو میرے آقا دے غلام پیچھے پیچھے ڈر گئے ادھر کفار مکہ نکلے 1000 کی تعداد سواریاں بھی وافر اونٹنیاں بھی وافر تلواراں بھی وافر نیزے بھالے سب کچھ وافر ذات راہ بھی انہوں دے کول وافر ہے انہوں دے کول کھان پین دا سامان بھی بہت زیادہ ہے امام الانبیاء دے غلامہ دے کول ساز و سامان دی بھی کمی ہے انہوں دے کول کھان پین دی بھی کمی ہے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت تے بھروسہ کر کے میرے آقا دے غلام مدینے تو جناب بدر دے میدان والے ڈور پائے سامعین محترم امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے غلاماں نوں نال لیا غلاماں نوں نال لے کے میرے آقا بدر دے میدان والے جا رہے ہیں ان رستے دے درمیان میرے آقا امام الانبیاء دے دل وچ خیال آیا میں مسلماناں نوں ویکھاں تے صحیح اپنے غلاماں نوں ویکھاں تے صحیح انہاں دا جذبہ کی ہو جے آوے کیا انہاں دے قدماں دے اندر کوئی لغزش تے نہیں آ گئی کہ انہاں دے جناب متھیاں دے اوتے چہریاں دے اوتے کوئی جناب موت دا خوف تے نظر نہیں آ رہا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں پیچھے اپنے غلاماں وال ویکھیا ہے کوئی پیدل پیا چڑھدا ہے کوئی سواری تے بیٹھا ہویا ہے امام الانبیاء دے غلاماں نے ویکھیا میرے آقا نے ویکھیا غلاماں نے کسے نے ادھی کھجور پڑی ہوئی ہے 12 رمضان المبارک دا دن ہے کسے صحابہ دو صحابہ دے کول ایک کھجور ہے میرے آقا نے پوچھا ایک ادھی کھجور ایک کھجور کیوں پڑی ہوئی ہے عرض کی یا رسول اللہ پڑی ہوئی ہے رستے دے اندر افطاری دا ٹائم آ گیا ہے سونے جدوں افطاری دا ٹائم ہو جائے گا پوری کھجور کھان واسطے نہیں ادھی کھجور کھا کے اسی افطاری کر لوا گے میرے آقا امام الانبیاء نے غلاماں وال بیٹھیا ایک غلام دوڑ کے اگے دوجا دوڑ کے ادھر اگے جلدی جلدی نال دوڑ کے اگے آندے جاندے نے انہاں دے درمیان جذبہ اے صحابہ کرام نالے بدر دے میدان والے دوڑ دے جاندے نے نالے میرا تے وجدانے آندے ہو جاندے نے کہ جیڑا رسول پاک تو قربان ہو گیا اج جیڑا رسول پاک تو بولو قربان ہو گیا تسی بھی جذبہ لے کے اے پیار لے کے اے محبت لے کے پڑھ لو جیڑا رسول پاک
میدان دے اندر پہلے پہنچ گئے نے ایک پاسے مٹی والی زمین ہے ایک پاسے ریتلی زمین ہے سونیا ریتلی زمین انہوں نے ساڑھے واسطے چھڑ دیتی ہے جس جگہ تے ریت والی جگہ تے پیر رکھنے پیرا تھلیوں ریت نکل جاندی ہے پیر لڑکھڑا جاندا ہے سونیا انہوں نے ڈاڈی زمین تے انہوں نے مضبوط زمین تے پڑھو ڈال لے آئے میرے آقا امام الانبیاء نے فرمایا میرے صحابہ پریشان نہ ہوئے آجے ساڑھے خدا دی مدد ساڑھے نال ساڑھا خدا ساڑھے نال جدے نال خدا ہوئے انہوں پریشان ہون دی لوڑ کوئی نہیں امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پریشان نہ ہو جائے میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا صحابہ چلو جا کے میدان دا جائزہ لے کے آئیے میدان دا جائزہ لین واسطے دل لجبال کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم چلے گئے صحابہ نال نے توجہ صحابہ نال نے امام الانبیاء دے ہاتھ دے اندر چلی گئے میرے آقا این دائرہ لگایا دوسرا دائرہ لگایا ہے تیسرا دائرہ لگایا ہے صحابہ عرض کرتے ہیں سونیا دائرے کیوں لگا رہے ہو سونیا نشان کیوں لگا رہے ہو میرے آقا امام الانبیاء نے فرمایا اس جگہ تے فلاں لعنتی مرے گا اس جگہ تے فلاں بدبخت مرے گا اس جگہ تے فلاں بدبخت مرے گا آج لوگ مسلمان ہو کے آتے ہیں کہ نبی نو تے کل دا پتہ کوئی نہیں نبی نو دیوار دے پیچھے دا پتہ کوئی نہیں پتہ نہیں تو کیڑی دیوار بنا دیتی ہے کیڑی دیوار دا میرے آقا نو پتہ کوئی نہیں بلکہ مومن تے مسلمان ہون دے ناتے دے نال مسلمان دا اے ایمان تے عقیدہ ہونا چاہیے امام الانبیاء تے دیوار دے پیچھے دیاں گلاں کرنا ہے نانا میرے آقا اج دے ہون والے واقعات نو بھی جان دے امام الانبیاء قیامت تک دے ہون والے واقعات نو جان دے میرے آقا امام الانبیاء نے فرمایا فلاں ایتھے مرے گا فلاں ایتھے مرے گا فلاں ایتھے مرے گا آؤ اٹھاؤ مشکات شریف میرے آقا امام الانبیاء نے فرمایا جاؤ ویکھ کے آؤ جدو جنگ ختم ہو گئی فرمایا ویکھو کافراں دا کی حال ہے کہندے نے رب کعبہ دی عزت و جلال دی قسم ہے جتھے جتھے میرے آقا نے نشانی لگائی ہے کوئی کافر نہ ادھر مریا ہے نہ ادھر مریا ہے جتھے آمنہ دے لال نے اشارہ کیتا ہے سارے کافر اوتھے اوتھے مرے ہوئے پھر اینڈ کہہ رہی ہے گل جیڑی تیرے منہوں نکلے او تیرے گل جیڑی تیرے منہوں بولو نکلے تیرے گل جیڑی تیرے منہوں تسی بھی منہ کٹ کے بولو ذرا گل جیڑی تیرے منہوں نکلے او تیرے گل جیڑی تیرے منہوں نکلے او تیرے جیڑا تو اشارہ کرے اوہ تک دیرے جیڑا تو اشارہ کرے بولو اوہ تک سامعین محترم امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے نشان لگائے اپنے خیمے جدر چلے گئے رات پہ گئی ان میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے صحابہ آرام کر دے ادھر کافر بھی اپنے خیمے کے اندر چلے گئے ادھروں
صلی اللہ علیہ وسلم نے غلام جڑے نے پریشان نے ساری زمین ریتلی ہے انہاں دا علاقہ جڑا ہے او ڈاڈی زمین والا ہے سارے قدم نہیں لگدے لیکن اللہ نو کچھ اور ہی منظور ہے پروردگار عالمین نے کی فرمایا اذ یغشیکم النعاس امنۃ منہ وینزل علیکم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام اللہ رب العالمین نے رات دتائے میں رحمت کی بارش کا نزول فرما دیتا ہے او مسلمانہ واسطے بارش رحمت بن گئی نہ کافر واسطے زحمت بن گئی اور مسلمانہ نے کی کیتا ہے جدوں بارش آتی ہے مٹی دے جناب ریت دے ہاؤس بنا کے پانی جمع کر لے آئے اور جدوں پانی دا برسات پانی آ گیا رحمت دی بارش آ گئی وہ جناب ریت دی زمین تھڑا جم گیا وہ جناب فرش وانگو ڈاڈی ہو گئی وہ جڑی مٹی والی زمین ہے اوتھے چکر بن گیا اوتھے دلدل بن گئی ہن جڑا کافر صبح دے اٹھدا ہے ابو جہل اٹھدا ہے مدرے منہ پیر تلک کے ڈگ جاتا ہے جڑا کافر بار پیر رکھدا ہے پیر تلک جاتا ہے وہ اپنے آپ تلک تلک کے ڈگنا شروع ہو گئے جنگ تو پہلے انہاں دا برا حال ہو گیا کسے دا منہ نہیں بڑھیا ہے کسے دا سر نہیں بڑھیا کسے دے کپڑے نہیں بڑھے ہوئے نے میرے آقا امام الانبیاء نے مسکرا کے فرمایا اے میرے صحابہ ویکھو نا میرا رب جدوں مدد کردا ہے اینج کردا ہے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن جنگ دی تیاری کر لو 17 رمضان المبارک دا دن آ گیا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جناب صفا دوست فرما لیاں نے میرے آقا نے فرمایا سارے غلام سارے مجاہدین جڑے ایک صف دے اندر لگ جاؤ ہن سارے صف دے اندر کھڑے ہو گئے اوئی چھڑی میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اندر میرے آقا نے کر کے سب سیدھی پہ کرواندے نے سب سیدھی کرواندیاں میرے آقا امام الانبیاء نے ویکھیا میرے آقا دا ایک غلام ہے جدا نام جناب حضرت سواد ہے او دا پیٹ تھوڑا بڑا ہے پیٹ جناب لائن تو اگے نکلے آئے سب تو اگے نکلے آئے میرے آقا نے اینج کر کے پیٹ اتے جناب چھڑی لگائی ہے چھڑی لگا کے میرے آقا نے فرمایا استوی یا سواد اے سواد اپنی سب سیدھی کر لو میرے آقا انہا جملہ کہہ کے جنوں اگے نکلے نے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا غلام جڑا ہے امام الانبیاء دی خدمت دے اندر عرض کردا ہے یا رسول اللہ سونیا تساں میرے جسم تے چھڑی لگائی ہے چھڑی لگا کے امام الانبیاء میرے آقا تساں مینوں چھڑی ماری ہے جدے نال مینوں تکلیف پہنچی ہے لہذا میں بدلہ لینا چاہنا وا سونیا میں بدلہ لینا چاہنا وا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے چھڑیا اے تیرا آقا تیرے سامنے موجود ہے اپنا بدلہ لے لے ہن جدوں اس صحابی نے بدلے دی گل کیتی ہے توجہ امام الانبیاء نے فرمایا بدلہ لے لے میرے آقا دے غلام اگے ودنے نے آندے نے سواد نانا او کملی والے آقا دے قدماں تو جان قربان کرن واسطے آ گیا ایک چھڑی دا بدلے لین دیاں گلاں پیا کرنا ہے اگر بدلہ ہی لینا ہے ساڈا جسم حاضر ہے ساڈی جان حاضر ہے ابو بکر کے اوندے نے حضرت عمر کے اوندے نے حضرت عثمان کے اوندے نے حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم کے اوندے نے کہندے نے ساڈا جسم حاضر ہے ایک چھڑی دا بدلہ 10 ذرے مار لے ایک چھڑی دا بدلہ 100 چھڑی مار لے لیکن امام الانبیاء نہ کو جا کے او غلام بول کے آندا ہے میرے پیر بھائیو پیچھے ہو جاؤ اج نوکر جانے اج بندہ جانے تے بندہ پرور جانے اج غلام جانے غلام دا آقا جانے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ پیچھے ہو
مہربانی اللہ تعالیٰ تاری محبت کو قبول فرمائے. محبت نو بولو سبحان اللہ. دوستان دی محبت ہے, بچیاں دی محبت ہے. ہن بعض بندیاں دے ذہن وچ طرح طرح دے سوال بھی آ سکتے ہیں. واللہ یہ جنیاں محبتاں نے انہاں بچیاں دیاں اپنی طرفوں ہی نے. نہ کدی یہ آکھیا کہ مینوں اٹھ کے پیسے دیو, نہ کدی یہ آکھیا پیسے سٹیا جے, نہ کدی یہ آکھیا ہار پایا جے, نہ کدی آکھیا کلے پایا جے. انہاں بچیاں دی شاگرد بھی نے, پتر بھی نے, برخوردار بھی نے. انہاں دی محبت ہے. نالے جس بندے نوں گھروں محبت لبے نا, پیار لبے, وہ پھر باہر نہیں ویکھدا. اچھی بولو سبحان اللہ. ہن گل کتھے سی بھلا ہے یاد نہیں گل چلی تے بنا زندہ باد ہو, کیونکہ تسی 2 قدم میرے تو اگے چلتے پے ہو, 2 قدم اگے رہو گے تے کام چلے گا. ڈٹ کے بولو سبحان اللہ. امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام امام الانبیاء دی خدمت دے اندر عرض کردا ہے, سونیا میں بدلہ لینا چاہنا وا. میرے آقا امام الانبیاء نے فرمایا, غلاماں پیچھے ہو جا, اے چھڑی لے لے جسم میرا تیرے سامنے میں اپنا بدلہ پورا کر لے. او غلام آندا ہے, سونیا جدوں تساں چھڑی میرے پیٹ تے ماری ہے, میرے جسم تے کپڑا کوئی نہیں لیا دا, اپنا کپڑا پرا کر دو. سامعین محترم, قیامت دا منظر اتھے برپا ہو گیا. صحابہ کرام اکھاں وچوں آنسو جاری نے روندے نے. صحابہ پریشان نے, کہندے نے غلاماں کی بیاں کرنا ہے, ساڈے پیر پایا اے کی بیاں کرنا ہے. نا نا, میرے آقا نے فرمایا پیچھے آ جا. جدوں میرے آقا نے انج کر کے اپنے پیٹ تو قمیض اٹھائی ہے, میرے آقا کملی والے آقا دے غلام نے جدوں امام الانبیاء دا جسم ویکھیا ہے, ہاتھ وچوں چھری چھٹ گئی, ہاتھ وچوں سوٹی چھٹ گئی, اکھاں وچوں آنسو نے رو کے کملی والے آقا دے پیٹ نوں چومنا شروع کر دتا ہے. آقا دے جسم دے نال اپنا جسم ملنا شروع کر دتا ہے. میرے آقا نے سینے دے نال لایا. میرے آقا فرماندے نے, غلاماں نے کیوں کیتا ہے؟ عرض کیتی, یا رسول اللہ, میں ایک دفعہ تہاڈی زبان وچوں سنیا سی کہ مس جلدی لن تمسہ دوبارہ زندگی دے اندر موقع لبنا ہے کہ نہیں لبنا. سونیا اس بات میری تمنا سی کہ زندگی دے اندر میں تواڈے جسم دے نال اپنا جسم لا جاواں. سونیا اج موقع بھی سی, سونیا دستور بھی ہے. سونیا اس بات میں اس موقع نو ضائع نہیں جان دیتا. ایتھے عاشق دی روح نوں وجدا یا رو کے طرف گل کردا ہے, عشق کردا
کہ جدے جسم نال میرا جسم لگ جائے او دے تے جہنم دی اگ کہ ڈرے ڈرے بیٹھے ہو یار خوشک بابو ایک ڈرنا والا موقع تے نہیں نا اے برکتاں اے بہاراں پتہ نہیں پڑت کے لبنیاں کہ نہیں لبیاں ڈر کے نہیں مچل کے بولو ذرا سبحان اللہ میرے آقا امام الانبیاء نے صفا سدیاں کروا دیاں صفا سدیاں ہو گئیاں ہن جنگ شروع ہو گئی جنگ لگ گئی ہن امام الانبیاء نے کھجوراں دا ایک بنوائی جھونپڑی جنوں چھپڑ آکھیا جاندا ہے اس چھپڑ دے اندر امام الانبیاء تشریف فرما نے میرے آقا امام الانبیاء نے نا ہن اللہ دی مدد دا انتظار پہ کردے نے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم انتظار کردے نے کہ پروردگار عالمین دی مدد آ جائے ہن اللہ رب العالمین دی مدد کیویں آئی صحابہ جنگ پہ کردے نے امام الانبیاء نے اپنا سارا سجدے وچ رکھ دیتا اچھی اچھی بولو سبحان اللہ اللہ رب العالمین نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین امام الانبیاء نے سر سجدے کے اندر رکھ دیتا صحابہ جنگ پہ کردے 17 رمضان المبارک دا دن 313 میرے آقا دے جان سال پہ جنگ کردے امام الانبیاء اللہ دی بارگاہ چھلو رو کے دعاواں پہ کردے یا اللہ اے 313 جڑے ہے سن میں لے کے آ گیا سونیا اج تیری مرضی ہے انہاں نوں بچا لے اج تیری مرضی ہے انہاں نوں شہید کروا دے مولا لیکن میں تیری بارگاہ دے اندر عرض کرنا وائے جو کچھ ہے صحیح جڑی میری جمع پونجی سی میں میدان وچ لے آیا وا سونیا اج اگر شہید ہو گئے اس روئے زمین تے تیرا نام لین والا کوئی نہیں رہنا سونیا میری مدد فرما لے او میری مدد کر دے جڑی مدد دا میرے نال وعدہ فرمایا ہویا ہے میرے آقا روندے پے نے ادھر صحابہ جنگ پہ کردے نے جنگ کردیاں حضرت ابوبکر صدیق نالے لوگاں نال جنگ پہ کردے نے نالے کفار مکہ نوں جناب تلواراں دا نشانہ پہ بناندے نے نالے جناب دوڑ دوڑ کے امام الانبیاء دے اس چھپڑ دا آ کے انج کر کے جناب ارد گرد چکر لگاندے نے حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم نالے جنگ پہ کردے نے نالے تلوار لے کے نالے ذوالفقار ہاتھ وچ پھڑی ہوئی ہے اللہ دا شیر نالے امام الانبیاء دا آ کے جائزہ لیندا ہے نالے آ کے امام الانبیاء دے ارد گرد چکر لگاندے نے مطلب کی ہے میرے آقا دے صحابہ نالے جنگ پہ کردے نے نالے آ کے امام الانبیاء دی حفاظت پہ کردے نے مطلب ہے کہ اگر کوئی ظالم نشانہ بنائے اگر کوئی ظالم جناب تیر لے کے آ جائے کوئی تلوار لے کے آ جائے او دے وار نوں روکن واسطے اپنا سینہ اگے کر لویے امام الانبیاء دا وال بھی بانکا نہ آن لویے نالے لڑدے جا رہے نالے جنگ پہ کردے نے نالے اے ایمان دے اے عقیدہ ہے کیا پیش محترم رب العالمین نے فرمایا اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین میرے رب العالمین نے فرمایا سونیا گھبرانا پریشان نہ ہو اٹھ بیٹھ تیرے خدا دی مدد آ گئی 1000 فرشتہ آ گیا سامعین محترم 1000 فرشتے دنال میرے رب العالمین نے مدد کر دیتی ہے تجھے مقام تے رب العالمین نے فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ إِذْ تَقُولُ لِلْمُؤْمِنِينَ أَلَنْ يَكْفِيَكُمْ أَنْ يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ
ਧੌਣਾ ਲਾ ਲਾ ਕੇ ਪਰੇ ਸੁੱਟੀ ਜਾਂਦੇ ਨੇ। ਉਹ ਅਕਦਮ ਹੈਜ਼ੂਮ ਅੱਗੇ ਵੱਧ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਧੌਣਾ ਕਾਫਰਾਂ ਦੇ ਲੱਥਣੀਆਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈਆਂ ਨਾ, ਹੁਣ ਕਾਫਰਾਂ ਦੇ ਜਨਾਬ ਕਦਮ ਲੜਖੜਾਉਣ ਲੱਗ ਪਏ, ਕਦਮ ਜਨਾਬ ਲੜਖੜਾ ਗਏ, ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ। ਹੁਣ ਜਾਈਏ ਕਿੱਧਰ? ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਾ ਜਨਾਬ ਨੱਸਣ ਵਾਸਤੇ ਰਾਹ ਕੋਈ ਨਾ ਲੱਭੇ। ਦੌਰਾਨੇ ਜੰਗ ਦੋ ਨੰਨੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ, یہ بڑی تفصیل نال جناب یہ واقعہ علماء بیان کر دیں، لیکن میں اشارہ کرنا چاہنا ہوں۔ دو بھائی نے میرے آقا، ایک کا نام معاذ ہے، ایک کا نام معوذ ہے۔ میرے آقا نے فرمایا تسی چھوٹے ہو جاؤ۔ ایک نے آخیا حضور میرا بھرا جڑا وڈا نا یہ تیر نشانہ بڑا سونا لاندا ہے۔ میرے آقا نے فرمایا لا کے وکھا، تے نشانہ صحیح لگا۔ میرے آقا نے فرمایا چل تو میرے نال۔ تے چھوٹا کہنے لگا حضور ویکھو جذبہ، ویکھو محبت، کہنے لگے سونیا یہ تیر بڑا سونا ماردا تے سونیا میں کشتی بڑی سونی لڑنا وا، کشتی وچ سونے میرے نال اے جت کے وکھا دے، اگر اے مینوں ٹھا گیا نا تے سونے میں گھر ٹر جاگا، اگر جت گیا تے مینوں بھی نال لے جایا جے۔ ہن دونوں بھرا جو کشتی کیتی نا تے نکا بڑے نوں آندا یار تو تے سلیکٹ ہوئے گیا نا، تینوں تے حضور نے پسند کر ہی لیا تے تیرا کی جانا ہے بھراوا، اج میرے کولوں ہر جا ہاں، تیرا کچھ نہیں جانا، میرا کام بن جانا ہے۔ ہوں وڈا ٹہ گیا، چھوٹا جت گیا۔ میرے آقا نے فرمایا چلو تسی دونوں چلو۔ دوران جنگ حضرت عبد الرحمن بن عوف آندے نے، وہ دونوں شہزادے میرے کو آئے، کہنے لگے چاچا جی سانوں ہن اے دسو انہاں وچوں بدبخت ابو جہل کون ہے؟ ابو جہل کیڑا ہے؟ انہیں آخیا تو انہوں نے کیا آخنا ہے؟ انہیں آخیا سانوں پتہ لگا انہیں بڑیاں میرے آقا نوں تکلیفاں دتیاں نے، انہیں بڑیاں میرے آقا نوں جناب عزیتاں دتیاں نے، اج اساں لوگ گن گن کے بدلے لینے نے۔ اچھی بولو سبحان اللہ۔ سامعین محترم، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دونوں ننے شہزادے غلام تلواراں ننیاں پڑیاں نے، ادھروں ابو جہل بھی آ گیا، ڈنگدا آ گیا۔ عبد الرحمن بن عوف کہندے نے اے دونوں شہزادے، اے دونوں جناب میرے آقا دے جان سارو، او جڑا بے ایمان ہوندا پیا اے او ابو جہل پیا ہوندا، جے تمہیں شہزادیاں نے کوئی سوچیا نہیں، کوئی سمجھیا نہیں، جناب جلدی دے نال اپنی تلواراں لیاں نے ابو جہل دے کول چلے گئے۔ ایک ادھروں آ گیا، دوجا ادھروں آ گیا ہے۔ ایک بندہ کہندا، ایک بیٹا کہندا، ایک انہاں تو شہزادہ کہندا تھلے اتر بے ایمانا تو ابو جہل ہے۔ او کہندا تساں مینوں کی آکھنا کہ اج تینوں دسنے اساں تینوں کی آکھنا ہے، سانوں پتہ لگیا ہے بڑیاں تکلیفاں دیندا ہے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ابو جہل تھلے آ گیا، ایک نے جناب دھیانے لایا، دوجے نے وار کیتا، او ادھر متوجہ ہویا، ادھروں جناب باہر آ گیا۔ دونوں شہزادیاں نے، دونوں جانساراں نے جناب اس ابو جہل نو جناب مار دیتا، گرا دیتا ہے۔ سامعین محترم، جدوں جنگ ختم ہو گئی میرے آقا امام الانبیاء نے فرمایا ویکھو تے ابو جہل کتے وے؟ وہ دوویں شہزادے اپنی خون آلود تلواراں لے کے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کی خدمت کے اندر حاضر ہو گئے۔ عرض کیتی سونیا ابو جہل نو مار آئے ہاں، ابو جہل دا سر قلم کر آئے ہاں، انہوں جناب تیز کر آئے ہاں۔ میرے آقا ویکھیا پریشان، میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کو خوش بھی ہوئے نے، اپنے غلاماں نو ویکھیا کہ کوئی پریشان بھی کوئی نہیں، متھے تے پسینہ بھی کوئی نہیں، جناب انہاں دے چہرے تے جناب ڈر دے اثرات بھی کوئی نہیں، خوش نے۔ میرے آقا نے فرمایا تساں مارے آئے؟ جی آقا اساں مارے آئے۔ میرے آقا فرماندے نے کیویں مارے آئے؟ عرض کیتی یا رسول اللہ، حضرت عبد الرحمن بن عوف دے کولوں پوچھیا، انہاں دسیا او ابو جہل بدبخت پہ آوندا ہے، اساں اے جذبہ لے میدان دے اندر گئے ہاں، آج اگر نبی دے نام تو قربان ہو گئے اسی شہید کہلاواں گے، آج اسی ابو جہل نو مار کے آ گئے اسی غازی کہلاواں گے۔ اے جان اے اپنا جسم کملی والے آقا تو قربان کرن دا جذبہ لے کے آئے ہاں، اے ایمان لے کے آئے ہاں کہ جیڑا رسول پاک تو پڑھنوں کہ سمجھا کہ او دی نجات دا سامان ہو گیا۔ دونوں بازوں نوں لہرا کے محبت نال پڑھ لو، جیڑا رسول پاک تو قربان ہو گیا، سمجھو
ताबेदार फरिश्ते की मदद आ गई, अबू जाल मारिया गया। हुण 70 जनाब उन्हां दे विचों मर गए, 70 बेईमान कैद हो गए, बाकी मैदान छड़ के नस्सन से मजबूर हो गए। तो जो बाकी छड़ के मैदान नस गए। मेरे इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ना जो वेख्या, मेरे आका ने फरमाया इन्हां सारिਆਂ ਨੂੰ इकट्ठियां करो। सारिਆਂ ਨੂੰ इकट्ठियां किया, सारिਆਂ ਨੂੰ इकट्ठियां करके मेरे आका ने एक टोया लभ्या। उस टोए दे विच मेरे आका ने फरमाया इन्हां नूं सुट के ना उत्ती मिट्टी पा दिओ। सारे बेईमान उत्ते सुट दित्ती। 3 दिन मेरे आका इमामुल अंबिया बदर के मैदान के अंदर मेरे आका रहे। बदर दे विच 3 दिन ते 3 रातां जंग तो बाद मेरे आका इमामुल अंबिया ठहरे रहे। हुण कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम पहली रात उन्हां कैदियां दे विच मेरे हजूर दा सक्का चाचा हज़रत अब्बास भी है। सक्का चाचा हज़रत अब्बास भी उन्होंने काफर वालों आए सन, कैद हो गए। हुण रात को जो रस्सियां दे नाल मेरे आका ने फरमाया इन्हों बन दवो, रस्सियां दे नाल बन्निया ना जदों ते हज़रत अब्बास तकलीफ की वजह तो, चूँकि एक जनाब ये अमीर बंदे सन, ये जनाब एक मक्के के सरदार सन, जो उन्होंने तकलीफ पहुंची ना, जो रात को बन्निया सोना पिया ना, कराह की आवाज़ आई, करान की आवाज़ आई, हुंगरा भरन की आवाज़ आई। मेरे आका इमामुल अंबिया रात 12, 1, 1.5, 2 का टाइम हो गया। मेरे आका को नींद नहीं आती। मेरे आका कभी चलते इंज जाते हैं, कभी मेरे आका चलते इंज जाते हैं। गुलामा अर्ज की सोने थके भी हाँ, सोने नींद भी आई है, आप आराम क्यों नहीं करते पे? आपने फरमाया लोगों तुहानू मैं की दसा, मेरा चचा भावें आया उधरों में, लेकिन मेरा चाचा तो है ना, वो करांदा है, उन्होंने तकलीफ होती है, उसकी आवाज़ मेरे कन्ना दे विच पैंदी है तो मैनू नींद नहीं आती। मेरे आका इमामुल अंबिया दे गुलाम अर्ज करते हैं सोने की करना चाहिए। वेखो उन्होंने दे मुतल्लक मेरे आका इमामुल अंबिया का ख्याल, जिन्होंने सारी जिंदगी इमामुल अंबिया को तकलीफां दित्तियां ने। मेरे आका ने फरमाया इंज करो, ये जिहड़े 70 कैदी ने ना, इन्हां सारियां दी रस्सियां ढिलियां कर दो। सारे रस्सियां ढिलियां कर दो। रस्सियां ढिलियां कीतियां ना ते जनाब उन्होंने सारियां नूं भी नींद, उन्होंने भी नींद आ गई। जिवें वो सुकून विच आए ना, इधरों इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम भी आराम विच आ गए। कमली वाले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उन अगला दिन चढ़िया तो मेरे आका ने फरमाया गुलामो दसो की करना चाहिए। मेरे आका ने गुलाम अपनी अपनी राय पेश की। कोई आंदा सोने इन्होंने इंज करना चाहिए, कोई कहते इंज करना चाहिए, कोई कहते इंज करना चाहिए। हज़रत उमर फारूक उठे, हज़रत अबू बकर सिद्दीक उठे। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु अपनी राय इमामुल अंबिया की बारगाह पेश की। हज़रत उमर फारूक ने अपनी राय पेश की। वो राय की है, किसी मोहब्बत में बोलो सुभान अल्लाह, तो मैं तुहानू जरूर बताऊंगा। सामने मोहतरम इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह के अंदर हज़रत अबू बकर सिद्दीक करते हैं सोने इंज करो, एक पढ़े लिखे लोग ने, सोने ईमानदार लोग ने, किसी के कोलों फिदिया लैके आजाद कर दिता जाए, किसी के कोल जो पैसे कोई नहीं, उन्होंने आखो साढ़े बच्चों को तलीम देवे, साढ़े बच्चों को कुरान पढ़ाए, साढ़े बच्चों को जनाब दुनिया भी तलीम देवे। मेरे आका इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ठीक है। हज़रत जनाब उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु खड़े होए ने, अर्ज की सोने ना ना इन्हों छड्डो ना, इन्होंने बड़ियां तुहानू तकलीफां दित्तियां ने, इन्होंने जनाब बड़ियां तुहानू अज़ीज़तां दित्तियां ने। सोने इंज करो, अली दे रिश्तेदार अली नूं दे दवो, अबू बकर दे रिश्तेदार अबू बकर नूं दे दवो, उस्मान दे रिश्तेदार उस्मान नूं दे दवो, मेरे रिश्तेदार मैनू दे दवो। इन्हां दियां मैं धौणां लाउंदा वां, अली अपनियां दियां धौणां ला दवे, जनाब अबू बकर अपनियां दियां धौणां ला दवे, ताकि इन्हां नूं पता लग जाए ओ जिहड़ा आमना दे नाल दा कुछ नहीं लगदा, ओ साडा भी कुछ नहीं लगदा। मेरे आका इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम अजे खामोश ने। मेरे आका ने अजे कोई फैसला नहीं किया। मेरे रब्बुल आलमीन की तरफों वही दा नुज़ूल हो गया। जनाब जिब्रील अमीन आ गए, अर्ज की सोने रब पे आंदा है अलाज इन्हां दा ओ ये जेड़ा उमर पे आंदा है, लेकिन अज करो तुसी ओ जो सिद्दीक पे आंदा करो, ओ जो सिद्दीक पे आंदा है। किसी को फिदिया लैके आजाद कर दवो, जिसे को फिदिया कोई नहीं उन्होंने कहो साढ़े बच्चों को पढ़ाए, साढ़े बच्चों को तलीम देवे, ताकि शऊर पैदा हो जाए, ताकि तलीम आम हो जाए। मेरे आका इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इंज करना शुरू कर दिता है। सामने मोहतरम फिदिया की बारी आ गई। फिदिया लेंदियां लेंदियां हज़रत अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु मेरे आका दे चचा जान ने, उन्हां दे कोल मेरे आका आ गए। मेरे आका ने फरमाया ऐ अब्बास मेरे चचा जान दसो
ہن فدیہ دینا ہے یا قید کٹنی ہے؟ کہنے لگا ہے میرے بھتیجیا تینوں تے پتہ ہے میرے کول پیسہ کوئی نہیں، میرے کول مال کوئی نہیں، میں فدیہ کیویں دے سکنا وا؟ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی نگاہ ناز دا کمال ویکھیا جے۔ میرے آقا نے فرمایا چچا جان کہڑے پیسیاں دی گل پہ کردے ہو کہ تواڈے کول پیسے کوئی نہیں؟ میرے آقا نے فرمایا جدوں جنگ تے آن لگے تو میری چچی ام الفضل نو جناب تسی پیسے دے کے آئے ہو، انہوں آکھیا سی اگر میں بچ کے آ گیا تے فابے ہاں، اگر میں مر گیا تے اینے پیسے انہوں دے دیں، اینے پیسے اس بچے نو دے دویں، اینا جناب انہوں مالک بنا دویں، وہ اپنی وراثت دی تقسیم کر کے آئے ہو۔ سامعین محترم حضرت عباس امام الانبیاء دے چہرے ول حسرت دی نگاہاں دے نال ویندے نے، ہاتھ بن کے عرض کردے نے سونیا اے تانوں کیویں پتہ لگیا ہے؟ جدوں میں اپنے گھر دے وچوں اپنی بیوی نو جناب ساری گل بات دس کے آیا وا، گھر دے اندر کمرے دے اندر یا میری بیوی موجود ہے یا میں موجود ہاں، ساری گل نو تیجا بندہ سنن والا کوئی نہیں، تانوں کیویں پتہ لگ گیا ہے؟ میرے امام الانبیاء نے فرمایا میرا رب مینوں ساریاں خبراں دین والا ہے۔ حضرت عباس کہندے نے سونیا فدیے دیاں گلاں پھر ہون گیاں، سونیا میرا ایمان تواڈے تے پختہ ہو گیا ہے، میرا ایمان تواڈے تے پکا ہو گیا ہے، کیونکہ نبی ہوندا ہی ہووے او جیڑا غلاماں دے زال وی جاندا ہے، جیڑا باطن وی جاندا ہے۔ سونیا مینوں کلمہ پڑھا کے اپنا غلام بنا لو، کلمہ پڑھیا ہے، کلمہ پڑھیا او دعانا حضرت عظیم البرکت رحمت اللہ علیہ آپ دی روح نو وجد آیا فرماندے نے سرے عرش پر سونیا اے کم ویکھ کے اے گل ویکھ کے میرا ایمان تواڈے تے پکا ہو گیا ہے کہ او نبی نہیں ہوندا جنوں کان دے پیچھے دا نہ پتہ ہوے، نبی ہوندا ہی ہوے جڑا ایتھے بھی جاندا ہوے تے اگے دیاں بھی جاندا ہوے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے جناب کلمہ پڑھایا، مسلمان کیتا، ہن تیسرے دن جو جان لگے نا، توجہ آخری بات کر کے اپنی حاضری وائنڈ اپ، امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نہ کہتے ہیں صحابہ آؤ ذرا ہن اس گڑے تے چلیے جس گڑے تے نا او کافراں دی لاشاں نے نا کفار مکہ تے مشرکین مکہ مرے پے نا، چلو انہاں دے اوتے جانا ہے۔ میرے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم گئے نا تے جا کے میرے آقا نے نا اپنی زبان دے وچ میرے آقا نے پوچھدے نے ہاں وی دسو اللہ دا وعدہ صحیح پایا جے نا؟ اچھی بولو یا سبحان اللہ، اے اللہ دا وعدہ صحیح پایا جے نا؟ میں تانوں واندا سا بندے دے پتر بن جاؤ، نہیں نہ بنے، ہن اگے دا عذاب چکھو۔ ہن ویکھیا جے جو میں آکھیا سی میں صحیح آکھیا؟ میرے آقا گلاں پہ کردے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ امام الانبیاء دی خدمت چرد کردے نے سونیا اے تے کافر نے، اے تے مشرک نے، سونیا اے تے من گئے مٹی دے اندر مل گئے، اے کیویں سن گئے نے؟ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی طرف دیکھیا، میرے آقا امام الانبیاء فرماندے نے اے عمر اے من گئے نے، اے مٹی دے اندر بھاویں ٹر گئے نے لیکن اونا تو نہیں سن گا جویں اے پہ سن دے نے۔ اوے اگر کافر مرن تو بعد سن سکتا ہے، اگر مشرک سن سکتا ہے تو ایک ایمان والا، ایک اللہ دا ولی، ایک داتا علی حجویری ہوگے، پیر مہر علی ہوگے، حضور حاجی نوشہ گنج وقت سرکار ہو، حضور خواجہ معین الدین چشتی جبیری ہوگے، حضرت غوث جلی ہوگے، حضرت مولا علی ہوگے، اور اگر کافر مرن تو بعد سن سکتے نے تو پھر اللہ دے ولی اور ایمان والے بھی سن سکتے نے۔ آسیا اے تواڈے نالوں چوکھا پہ سن دے نے، اینا تسی نہیں سن دے۔ تو سامعین محترم اللہ رب العالمین نے یوم الفرقان فرق دا دن
کفار اور اسلام دے درمیان میرے آقا امام الانبیاء دے ہتھوں اللہ نے فرق کیتا، اللہ دی مدد آ گئی، وہ نیست و نبود ہو گئے۔ کم من فیۃ قلیلۃ غلبت فیۃ کثیرۃ باذن اللہ، فرمایا بارہا موقع ایسا آیا ہے کہ تھوڑیاں جماعتاں وڈیاں جماعتوں تے غالب آ جاتی ہیں۔ خامن محترم تقریر ختم ہو گئی ہے۔